صاحب تو پہلا یعقوب علیہ السلام اس روئے زمین کا استعمال کیتا جس وقت یوسف علیہ السلام کی پراک ہوئے ابھی سٹی کے آ رہے سرکار نے فرمایا کہ میرے یار رو کسے چھوڑ آئے ہو نائی یار دے اجر پر آگے آنا آنکھ اجے یعقوب دی کوئی نہیں سی نہ ابراہیم تے اگ نمرود واتی ہوئے نام و نشان نہ کوئی طوفان دا سی قوم نو دی ربڈ کوئی نہیں سی نہ ہی ترسا کوئی دارفیا دے ریس کو کسے نال کوئی کوئی دل کوئی نہیں سی پانی پاک رشتیاں کوئی نہیں سی ہو
سرکار دی شان اتنی عالی اور عرفا شان کہ عمر خضر عمر الیاس بھی اگر عطا ہو جلائے تو سرکار نے ہک بال نے تعریف بندہ عقیر نہیں کر سکا اگر کوئی اللہ سازی ہے تو صرف اور صرف اس خاطر شاید کوئی لفظ نظر منظور ہوئی جائے نجات نہ سبب بنی جائے مختصراً یہ چند ایک شعر سرکار نے شان وچ پیش ہوئے عقیدت کے مطابق چند ایک گلاں میاں محمد بخش رحمت اللہ علیہ نے شان اولیاء وچ چونکہ کافی گزری گیا دو چار چار گلاں کرنے اگر تسانی مرضی بھی نال اپنی پسند بھی سر جے ٹائم وچ ساری گلاں کرنیاں میاں صاحب اپنے پیرو مرشد نمادہ وچ لکھنے